الیاس عباس سانول۔ کی کردے او الیاس؟ میں پڑھ رہیا پنجاب یونیورسٹی وچ۔ اچھا، کی کر رہے او؟ میں بی ایس اردو۔ بی ایس اردو کر رہے او۔ تے اگے کی زندگی چ کی موٹیو اے، کی بننا اے؟ انشاءاللہ لیکچرر بناں گے۔ اچھا، ماشاءاللہ۔ تسی لیکچرر بنو گے تے کیہڑے انسٹیٹیوٹ لیکچر دینا چاہو گے؟ میں کیونکہ پنجاب یونیورسٹی پڑھ رہیا تے خواب ایہی اے کہ پنجاب یونیورسٹی چ پنجاب یونیورسٹی والیاں دا خواب ایہی اے کہ اوہ ایتھے ہی ٹیچر لگ جان۔ انشاءاللہ۔ اچھا، مینوں ایہہ دسو، اوہ کیہڑی چیز اے جیہنوں اسی پھڑ نہیں سکدے، ہتھ نہیں لا سکدے، لیکن توڑ سکنے آں؟ ہتھ نہیں لا سکدے لیکن دل؟ نہیں، لائک اوہ چیز جیہڑا نا اوہ پھڑی وی نہیں جا سکدی۔ دل جے اسی کڈھ لئیے تے پھڑ لینے آں نا، ڈاکٹر تے پھڑ لیندے نیں نا۔ ہاں، روزہ۔ روزہ وی پھڑیا نہیں جا سکدا لیکن توڑ سکدے۔ اک ہور چیز اے۔ قسم وی توڑ سکدے۔ نہیں، اک ہور چیز اے، بس تسی آلے دوالے ہی ہوندے، لیکن مینوں اپنا ایگزیکٹ جواب چاہیدا اے۔ ساریاں ہور چیزاں کہہ دتیاں نیں جیہڑا اسی پھڑ نہیں سکدے، ہتھ نہیں لا سکدے، لیکن توڑ سکدے آں۔ اک رہ گئی، سوچو کیہڑی اے؟ میں چاہندی آں تسی جواب دیو۔ کوئی نہیں یار۔ وعدہ۔ قسم وی ہے، وعدہ وی ہے، روزہ وی، ہر چیز اس طرح۔ تسی توڑیا کدی کسے نال کر کے وعدہ؟ بڑی واری توڑے۔ کنی کو واری؟ گنیا نہیں؟ ہن یاد نہیں۔ اینی واری توڑ، تسی گن لو، اسی ایتھے ہی آں۔ کتنی دفعہ توڑیا کسے۔ تے اچھا، تہاڈے نال وی کسے نے وعدہ توڑیا؟ لازمی گل، میں اگر توڑ رہیا تے تہاڈے نال کنیاں نے توڑیا؟ جیہڑے مینوں یاد نیں، چند لوگ نیں۔ چند نیں۔ ہاں۔ اچھا، تے کدی سچی محبت ہوئی اے کہ بس ایہہ توڑن توڑن والی ہوئی اے؟ نہیں، نہیں۔ کسے کولوں تڑا لیا، کسے دا توڑ لیا؟ نہیں، نہیں، وعدے دی گل ہو رہی اے، دل کدی نہیں کسے دا توڑیا۔ اچھا، تے نہیں، کی مطلب اے، جے وعدہ توڑ دتا تے دل وی توڑنا برابر ہی نہیں ہو گیا؟ نہیں، نہیں، وعدہ الگ چیز اے، دل الگ چیز۔ اچھا، مطلب دل نہیں، تے تہاڈا فیر دل کسے نے توڑیا حالے تک کہ نہیں؟ نہیں۔ جڑیا ہی نہیں حالے؟ وہ زرداری کہتا ہے کہ ایسا دل ہی نہیں رکھتے جو ٹوٹ جائے۔ ایسا دل ہی نہیں ہے کہ جو ٹوٹ جائے۔ اچھا، چلو، تہانوں کوئی گانا آندا اے؟ گانا نہیں آندا، شعر سناواں۔ چلو ٹھیک اے، شعر سنا دیو۔ پھول دیتے ہوئے لوگوں کو بتائے کوئی، یہ خسارے کی طرف پہلا قدم ہوتا ہے۔ تے تہانوں کنے کو خسارے ہوئے نیں؟ نہیں، مینوں خسارہ نہیں ہویا اجے تک۔ میں جنہوں پھل دتا، اوہتوں خسارہ نہیں ملیا اجے۔ اچھا، خسارہ، یعنی خسارہ نہیں ہویا۔ اجے فائدہ ہی آ رہیا، ہاں۔ تے ویاہ شیاہ دا کوئی ارادہ ہیگا کہ اوتھے وی توڑن تڑان والا کوئی سین؟ نہیں، نہیں، انشاءاللہ پکا۔ پکا؟ پکا ارادہ۔ چلو جی، بہت بہت شکریہ۔ کی ناں اے تہاڈا؟ سعید احمد۔ کی کردے او سعید؟ میں پنجاب یونیورسٹی پڑھدا واں۔ تسی پنجابی یونیورسٹی پڑھدے او؟ کی پڑھدے او اوتھے؟ میں اردو لٹریچر، بی ایس۔ تے اگے جا کے کی بننا اے؟ انشاءاللہ لیکچرر بننا۔ لیکچرر بننا اے۔ اوہ کیہڑی چیز اے جیہنوں اگ ساڑ نہیں سکدی تے پانی جیہڑا نا اوہ ڈبا نہیں سکدا؟ اگ ساڑ نہیں سکدی اور پانی ڈبا نہیں سکدا۔ سوچو، تسی ٹیچر بننا اے۔ لوہا؟ نہیں، لوہا سڑدا اے تے ڈبدا وی اے۔ اچھا، نہیں۔ میں دس دیاں؟ ہاں، دس دیو۔ برف۔ واقعی۔ ہاں۔ اچھا، تہانوں کوئی گانا آندا اے؟ نہیں، شعر آندا اے۔ شعر آندا اے، چلو، شعر سنا دیو۔ پروین شاکر صاحبہ کا ایک شعر ہے کہ حسن کو سمجھنے میں ایک عمر چاہیے جاناں، دو گھڑی کی چاہت میں لڑکیاں نہیں کھلتیں، پھول بن کے سیروں میں اور کون شامل تھا، شوخیِ صبا سے تو بالیاں نہیں کھلتیں۔ تے تہاڈے کول کنیاں کو کڑیاں، you know, آلے دوالے کھلیاں نیں یا؟ نہیں، رکھا ہے اس کی اداؤں کا بھرم وگرنہ میں اور محبت میں گرفتار نہیں یار۔ اچھا، کنیاں اداواں دا تسی بھرم رکھیا اے؟ نہیں۔ ایہہ وی دس دیو ہن۔ نہیں، ایسی کوئی بھی نہیں۔ کہ کیمرے توں تسی ڈر رہے او؟ کی حال اے تہاڈا؟ بالکل ٹھیک، آپ سنائیں؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک۔ کیسا لگ رہا ہے آنٹی ادھر آ کے آج؟ بہت اچھا لگ رہا ہے ادھر آ کے، ہم انجوائے کرنے تو آئے ہیں، تو اچھا کیوں نہ لگے ہمیں۔ اچھا، تے مینوں ایہہ دسو، تہانوں پنجابی نہیں آندی؟ اب منہ میں اردو چڑھ جاتی ہے۔ آپ نے شروع میں کہا کہ پنجابی، لیکن بات پھر اردو میں ہی ہو جاتی ہے۔ کوئی نہیں، اسی تہانوں یاد کرا تا، تسی ساڈے نال پنجابی چ گل کرنی اے۔ اچھا، صحیح۔ اچھا آنٹی، مینوں ایہہ دسو کہ اوہ کیہڑی چیز اے جیہڑی سکی ہوئے تے اوہدا وزن گھٹ ہوندا اے، تے جے اوہ گلی ہوئے تے اوہدا وزن زیادہ ہوندا اے؟ ریت؟ ہاں۔ نہیں، ریت دا روئی، سکی۔ روئی۔ ہاں، ویری گڈ، ویری گڈ، بہت اچھا جواب دتا تسی، بالکل صحیح جواب دتا۔ اچھا آنٹی، تہانوں کوئی شعر آندا اے؟ اقبال کا یہ، خودی کو کر بلند اتنا کہ خدا بندے سے پوچھے، بتا تیری رضا کیا ہے؟ تے تہاڈی رضا کی اے؟ میری رضا یہ ہے کہ اس ایج میں انجوائے کرو۔ کیویں انجوائے کریے؟ اسی لوگ نا بچیاں توں فارغ ہو گئے۔ اب اسی ہم کہنے آں کہ باہر پھریے ٹریے، انٹرنیشنل ٹرپ لئیے، اپنے لاہور دے نظارے کریے۔ تے گھومدے پھردے او؟ ایسے ویلے دوویں سہیلیاں اسی اج آئیاں۔ اچھا، تسی سہیلیاں جے دوویں۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ کی حال اے تہاڈا؟ اللہ دا شکر، الحمدللہ۔ پھل ویکھن آئے او؟ To enjoy the moment. اچھا۔ پھل ویکھن آئے آں اور پھلاں ورگے لوک ویکھن آئے آں۔ ویکھن آئے او، ماشاءاللہ جی۔ اچھا، تے تہاڈی جیہڑی دوستی اے، اوہ کنی کو گہری اے تے کنیاں سالاں پرانی اے؟ کافی پرانی اے، میرا خیال اے 10-12 سال ہو گئے نیں۔ ہو گئے نیں۔ میں اک استاد آں، پنجاب یونیورسٹی چ میں پڑھانی آں، ماشاءاللہ۔ اچھا، اچھا۔ اور ایہہ ہے کہ لیکن اپنی زندگی دے وچوں ایہہ جیہڑا فن اے اور لطف اندوزی اے، ایہنوں اسیں کدے نئیں کڈھیا۔ صحیح۔ اس لئی کہ اگر تسیں باہر نئیں نکلدے او، اپنی ذات نوں ٹائم نئیں دیندے او نا، بالکل، تے تسیں گھڑے دی مچھی بن جاندے او، ہاں جی، اپنے اندر گم ہو جاندے او۔ تہاڈے واسطے نفسیاتی طور تے درست رہن واسطے، مینٹلی اچھا رہن واسطے لازم اے کہ اپنے مصروف وقت دے وچوں کجھ ٹائم اوہ کڈھو جیہڑا صرف تہاڈا اپنا ہووے۔ اپنا ہووے، ہاں۔ جیہدے وچ بچے وی نہ ہون، میاں وی نہ ہوئے، دوست ہوئے۔ دوست۔ پٹھیاں سدھیاں گلاں کری جائیے تے ایویں ہسی جائیے۔ اچھا۔ ایہہ مقصد اے۔ اچھا، مینوں ایہہ دسو، کی کی گلاں کیتیاں نیں تسیں پٹھیاں سدھیاں؟ نہ جی، تسیں تے راز پچھدے پئے او، ایہہ گل نئیں صحیح۔ ایہہ دسو، ایہہ تہاڈی جیہڑے نیں بیسٹ فرینڈ نیں؟ ہاں جی، الحمدللہ۔ اچھا، ایہناں دی کوئی بہت اک اچھی جیہڑا نا اچھائی دسو، بہت اچھی، سب توں اچھی اک۔ سب توں وڈی اچھائی ایہہ وے کہ جدوں میرا دل کردا اے نا کہ سیر تے چلیے، ایہناں نوں میں کہنی آں، آؤ چلیے، ایہہ نہ نئیں کردے۔ نہ نئیں کردے۔ اچھا، تے اک چھوٹی جیہی برائی وی دس دیو، مطلب برائی اس سینس کہہ لو کہ میں اج توں دیکھنی شروع کراں گی تے اگلے پروگرام چ دساں گی۔ انشاءاللہ، انشاءاللہ۔ چلو آنٹی جی، ہن تسیں ایہناں دی کوئی بہت اچھی جیہڑی اے نا اوہ اچھائی دسو، خوبی دسو جیہڑی سب توں ٹاپ تے وے۔ خوبی اے کہ اک تو ایہہ، مطلب ایہناں the knowledge ماشاءاللہ بڑا ہے۔ وہ بندہ اس سے نالج سے نا کافی چیزیں سیکھتا ہے، کیونکہ ان کا شعبہ جو ہے وہ ٹیچنگ دا ہے۔ ٹیچنگ کا۔ استانی، تہاڈے تے وی استانی لگدے نیں۔ اچھا، ہن تھوڑی جیہی برائی والی، ایہہ تے استانی اے تے تھوڑی سخت وی ہون گے۔ برائی واسطے جو اوہناں نے جواب دتا اوہی میرا جواب۔ اچھا، ہن تاں تہاڈا کم اے، میں تہانوں اسائنمنٹ دے کے جا رہی آں کہ تسیں اک اک جیہڑا نا چھوٹی جیہی برائی جیہڑا نا لبھنی اے۔ کوشش کراں گے کہ اک نہ اک برا کم ضرور کریے۔ اک دوواں واسطے۔ تاکہ تہانوں دس سکیے۔ تہانوں دس سکیے۔ اچھا، اور آنٹی، کوئی شعر آندا تہانوں؟ شعر ہی آندے نیں جناب، زندگی ہی شعراں دے نال اے ساڈی۔ ٹھیک اے۔ اس حوالے دے نال جتھے اسیں بیٹھے ہوئے آں نا، پھول ہیں صحرا میں یا پریاں قطار اندر قطار، نیلے نیلے اوہدے اوہدے پیلے پیلے پیر ہن۔ واہ جی واہ۔ ایہہ تہاڈے موقع دی مناسبت۔ گانا ٹپا آندا اے؟ بڑے آندے نیں، پر ہن نئیں سناواں گی۔ کیوں؟ سنا دیو آنٹی۔ ویکھ لو، بھین نئیں۔ لہور لہور اے، لہور لہور اے، جیہنے لہور نئیں تکیا جمیا نئیں۔ لہور لہور اے، لہور لہور اے۔ ہو گئے خوش؟ تسیں لاہور دے رہن والے او؟ جی ہاں۔ اچھا۔ لاہور۔ تے تسیں وی لاہور توں ای او؟ جی، بالکل۔ ہن تسیں وی کوئی ٹپا سنا دیو فیر۔ میں ٹپے اینا کوئی سننی آں، مینوں نئیں آندے۔ اچھا، فیر اک کم کرو نا، ایہناں دا ای سدھا تسیں اک ہور سنا دیو۔ نہ، ہن اینے لوک جمع۔ دوستی نبھانی تے ہیگی اے نا، ایہہ اج ای پتا چلنا اے کنی کو دوستی اے۔ تم کو دیکھا تو یہ خیال آیا، زندگی دھوپ تم گھنا سایہ، تم کو دیکھا تو یہ خیال آیا۔ آج پھر دل نے اک تمنا کی، آج پھر دل نے اک تمنا کی، آج پھر دل کو ہم نے سمجھایا، زندگی دھوپ تم گھنا سایہ، تم کو دیکھا تو یہ خیال آیا۔ واہ جی واہ، تسیں تے سنگر او، تسیں تے بڑے چھپے رستم۔ جناب، بڑے انعام لئے ہوئے نیں ایہناں چیزاں چوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، تے ایہہ جیہڑا گانا اے، ایہدے بول نیں، کیہنوں ڈیڈیکیٹ کر رہے او تسیں؟ ایہناں نوں؟ اج تے ایہناں نوں ای کر دئیے، خیریت ایسے چ ای اے۔ دوست کول بیٹھی اے۔ بہت بہت شکریہ، تہاڈے نال گل بات کر کے بہت اچھا لگا۔ بچیاں نے سن لتا نا تے بین ہو جانا تہاڈا باہر نکلنا۔ بہت شکریہ آنٹی، بہت شکریہ، بہت شکریہ۔ کی ناں اے تہاڈا؟